اوتھے لے جا کے ماراں گا جتھے سارا شہر ویکھے۔ تے رہ گیا تیرا بھرا، اوہدے لئی وی انصاف دی عدالت بڑی السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج سلطان راہی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور تہانوں ایہہ دسدا جاواں کہ ایہہ فلم تہانوں یوٹیوب تے نہیں ملے گی۔ 1 نومبر 1991 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم شیر افغن۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دی موسیقی وی بڑی شاندار ہے، بڑے اچھے گانے نیں۔ اداکار سلطان راہی۔ ڈپٹی اسلم دی طرح میرا دوست ہے، لیکن اک غلام محی الدین۔ بدمعاشی دے انہاں گندے کیڑے۔ نادرہ۔ تے چھیتی چھیتی بوتل ختم کرو، حالے تے میں صفا۔ ستارہ۔ ایہہ کیوں نہیں کہندا لالا؟ انور خان۔ اوہدا پورا خاندان۔ افضال احمد۔ تے سجاول بدمعاش۔ ہدایات یونس ملک، فلم ساز سرور جوڑا، مصنف ناصر ادیب تے ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ اس فلم دے اندر سلطان راہی نے شیر افغن دا کردار ادا کیتا ہے، جیہڑا علاقے دا اک دبنگ وکیل ہوندا ہے۔ مسجدوں کی جگہ جوئے خانے اور ہاسپٹل کی جگہ ہیروئن فروشی کے اڈے قائم کیے تھے اور آپ کے قانون نے چند سال پہلے ڈپٹی اسلم شاہ، سجاول اور شیر افغن تینوں دوست ہوندے نیں۔ سجاول تے بابر دونوں بھرا ہوندے نیں۔ سجاول دا کردار غلام محی الدین تے بابر دا کردار شہباز اکمل نے ادا کیتا ہے۔ شہباز اکمل اک بدمعاش ہوندا ہے تے اس نوں قتل کر دتا جاندا ہے۔ سجاول انصاف دی تلاش چ نکلدا ہے، پر ہر طرفوں اس نوں مایوسی ہوندی ہے۔ مایوس ہون توں بعد اوہ خود وی بہت وڈا بدمعاش بن جاندا ہے۔ ڈپٹی اسلم شاہ، جس دا کردار اداکار افضال احمد نے ادا کیتا ہے، اک ایماندار اور فرض شناس پولیس آفیسر ہوندا ہے۔ ملک ذوالفقار تے ملک صاحب، ملک صاحب دا جیہڑا کردار ہے اوہ انور خان نے تے ملک ذوالفقار the character Altaf خان نے ادا کیتا ہے۔ ملک صاحب تے ملک ذوالفقار آپس وچ دونوں ڈپٹی اسلم نوں رشوت دی پیشکش کردے نیں، لیکن ڈپٹی اسلم ایہہ پیشکش ٹھکرا دیندا ہے، کیونکہ ڈپٹی اسلم انہاں نوں گرفتار کرنا چاہندا ہے۔ کیونکہ ڈپٹی اسلم انہاں نوں گرفتار کرنا چاہندا ہے، اوہدے ہتھ کجھ ثبوت لگے ہوندے نیں۔ جدوں اوہ رشوت دی پیشکش ٹھکرا دیندا ہے تے ملک ذوالفقار بم دے نال اوہدے گھر نوں اڈا دیندا ہے۔ اس حملے چ اس دی بیوی بچ جاندی ہے، پر ڈپٹی تے اوہدے بچے ہلاک ہو جاندے نیں۔ چونکہ شیر افغن ڈپٹی دا دوست ہوندا ہے، اس لئی اوہ اس دی بیوہ نوں لے کے گھر آ جاندا ہے۔ نائلہ دا کردار ستارہ نے ادا کیتا ہے، جیہڑی ملک ذوالفقار تے ملک صاحب دی چھوٹی بھین ہوندی ہے۔ ایتھے پیئر بنایا گیا ہے ستارہ تے سلطان راہی دا، نادرہ دا تے غلام محی الدین دا۔ نادرہ دا ناں شہزادی ہوندا ہے تے شہزادی دا دھندا ایہہ ہوندا ہے کہ اوہ لوکاں نوں لٹدی ہے۔ خیر، ملک ذوالفقار دے بندے حملہ کر دیندے نیں شیر افغن دے گھر تے، تے اس دی ماں نوں قتل کرن توں بعد اوہدی بھین تے ڈپٹی اسلم دی بیوہ نوں چک کے لے جاندے نیں۔ ماں دا کردار حسب معمول بہار بیگم نے ادا کیتا ہے۔ جدوں شیر افغن نوں ایہہ سارا ماجرا پتہ چلدا ہے تے اوہ وکیل توں قاتل بن جاندا ہے اور بھرے بازار وچ ملک ذوالفقار نوں قتل کر کے مفرور ہو جاندا ہے۔ بدمعاش نہیں صاحب، میں اس ملک دا اک شریف شہری ہاں۔ ایتھے ہلا گلا میں نہیں، انہاں بدمعاشاں نے کیتا سی۔ ادھر سجاول دشمناں دے ہتھے چڑھ جاندا ہے، کیونکہ اوہنوں اپنے بھرا دے قاتلاں دی تلاش ہوندی ہے۔ ملک ذوالفقار دی بھین۔ ڈیرے تے شیر افغن دا اک بندہ نائلہ دی عزت لٹن دی کوشش کردا ہے تے شیر افغن اپنے ہتھیں اوہنوں قتل کر دیندا ہے۔ نائلہ بڑی متاثر ہوندی ہے اور آ کے اپنے ملک صاحب اپنے چکر چلا کے نائلہ دے ذریعے شیر افگن نوں قتل کرنا چاہندا ہے، پر نائلہ آ کے اس نوں بچا لیندی ہے۔ ملک شیر افگن دی بھین نوں چک کے لے جاندا ہے، پر سجاول اوہنوں چھڑا دیندا اے۔ سجاول تے شیر افگن مل کے دونوں دشمناں دا خاتمہ کر دیندے۔ ناظرین، ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔